اسلام نو سرکار پروان چڑھا رہے ہیں، آبیاری فرما رہے ہیں۔ ابو جہل نے ایک دن حضور تے ہاتھ اٹھایا تو اتبا اٹھوان والا تے شیبہ کول ویکھن والا تو کوئی چھڑا بھی نہیں رہا۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضور دے چچا حضرت امیر حمزہ از ایک کلمہ نہیں پڑھیا، اسلام قبول نہیں کیتا۔ ادھر ابو جہل نے حضور تے ظلم کیتا، ادھر حضور دا چچا حضرت امیر حمزہ جنگل دے اندر شکار تے نکلے نے تے ہرن آیا سامنے تے ہرن دا شکار شروع کیتا تے آپ نے تیر ماریا۔ پہلا تیر جدو گیا نا، ہرن نے اپنی جان بچائی، تیر کو لو اپنے آپ کو بچا کے تے دائیں ہو گیا۔ دوسرا تیر آیا تے بائیں ہو گیا۔ تیسرا تیر آیا نا، داستان بڑی طویل ہے، ہرن نے رک کیتا حضرت امیر حمزہ والا تے ہرن بولیا کنے زبان عطا کی تھی؟ اللہ نے۔ اچھا بولو کنے زبان عطا کی تھی؟ تسی بندے بڑے چنگے ہو تے جنہ گوڑے کھلے کیتے نے گوڑے تھلے کر لو، دوزانو ہو کے بوو یا چونکڑی لگا لو تے بڑے ادب دے نال بیٹھو، اللہ تہاڈی حاضری میری حاضری قبول فرمائے۔ تو تھوڑا جا بولو بھی محبت ہے، مظاہرہ فرماؤ کنے زبان عطا کی تھی؟ اللہ نے۔ اے تے بچے ہیں نا تے پروان پہ چڑھ دے تے ناشری تو انہوں نے سنائی ہے، قاری صاحب نے بھی سنائی ہے، وہ اپنی محبت وچ مگن ہو کے لگے رہے نے تے میری تقریر چ جڑا بندہ اچھی نہ بولے مینوں بڑی کوڑ چڑھ دیجے تے میں اٹھ کے اودے کول آ جانا ہے، انہوں کھڑا کرنا، اودے کولوں دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی سننا ہے تے پھس تساں سارے ہی جانا ہے تے خالی سبحان اللہ تے گزارا کرو تے سارے ہی اچا کو سبحان اللہ، سارے ہی محبت نال اچھی بول کے آکھو ذرا سبحان اللہ۔ انہاں آکھیا نعرہ رسالت تے تساں صحیح سنیا نہیں، تسی ذرا تھوڑا جا اچا بولو نعرہ رسالت۔ اچھا توجہ ہوئے، ہرن تے جدو گیا نا تیسرا تیر تے ہرن بولیا کی دی طاقت نال؟ نہیں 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 تسی بولے ہی نہیں، منو تانوں بولن دی طاقت کون دے رہا ہے؟ جیدہ یقین ہے ذرا اچھی بولو کون دے رہا ہے؟ تے ہرن بولن دی طاقت کنے دیتی؟ اللہ نے۔ ہرن بولیا تے کی آندا ہے؟ ہرن آندا یا امیر حمزہ اج میرا شکار پیا کرنے، مینوں پیا مارنے، ذرا مکے جا محمد دیاں خبراں لے، جنوں اللہ نے اپنا آخری رسول چنیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ہرن بول کے آندے یا امیر حمزہ مکے دے اندر واپس جا، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اج ظلم و ستم پیا کردا ہے، ابو جہل ظلم پیا کر دے، ذرا مکے جا، جا کے محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خبر لے۔ امیر حمزہ کہن لگے میرے دل وچ خیال آیا ہرن تے کدی انج دی بولی بولیا ہی نہیں، کدی ہرن نے ساڈی زبان وچ گلاں کیتیاں ہی نہیں، اج ہرن ساڈی بولی پیا بول دے۔ امیر حمزہ آندے نے میرے دل وچوں گل اٹھی ہے، اسی صرف محمد نو محمد بن عبداللہ پہ مننے ساں، آج ہرن نے دس چھڑیا ہے او صرف محمد بن عبداللہ ہی نہیں، او محمد الرسول اللہ بھی ہے، او اللہ دا رسول بھی ہے، بولو اللہ دا رسول بھی ہے۔ دنیا والی ادھر توجہ جانا بڑی قابل غور بات ہے، حضرت امیر حمزہ دا اسلام لے آنا، میں داستان تھوڑی جی توڑے ذہن نشین کرنا چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے جدو واپسی دا رخ لیا، اللہ اللہ قربان جاواں،
جدوں واپسی دا رخ لیا آپ چلدے چلدے واپس مکے دے اندر اپنے مکان دے اندر داخل ہوئے تے جدوں مکان دے اندر داخل ہوئے آپ دی ایک کنیزہ خاتون بزرگ خاتون کنیزہ ہے کنیزہ بول کے کہنے لگی یا امیر حمزہ حضرت امیر حمزہ نے مخاطب ہو گئے جی بیان کرو او کنیزہ خاتون کی آندی ہے امیر حمزہ محمد تیرا کی لگدا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کو صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا والیو او کنیزہ بزرگ عورتاں دی ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم امیر حمزہ تو آڈے کی لگ دینے حضرت امیر حمزہ آندے نے میرا پتیجہ لگ دے تی اگو کنیزہ آندی ہے آج ابو جال محمد تے بڑا ظلم کیتا ہے اج بڑا ماریے بڑی بے دردی دے نال ماریے تے جے کدی محمد دی ماں ہوندی اج محمد نو سینے لا کے پوچھ دی ابو جہل نے تینوں کیوں ماریا ہے پر محمد دی ماں کوئی نہیں محمد اج باپ ہوندا تے ضرور مگر پوچھن جاندا اے ابو جہل تو محمد نو کیوں ماریا ہے او کنیزہ عورت جڑی ہے اپنی محبت و تردیاں گلاں پئی کر دی ہے جے اج محمد دے والدین ہوندے ضرور پوچھ دے امیر حمزہ دے دل دے اندر مسلمان ہور محبت اٹھی تے نال جلال بھی ابو جہل تے بڑا غصہ آیا امیر حمزہ گھروں باہر نکلے تے چل دیاں دار الندوہ دے اندر گئے اندر ابو جہل بیٹھے حضرت امیر حمزہ نے آواز دی تھی ابو جہل ذرا باہر نکل ابو جہل باہر آیا امیر حمزہ نو کہن لگا یا امیر حمزہ اج بڑے جاغو جلال وچے اج بڑے غصے وچے حضرت امیر حمزہ کھن لگے ابو جہل تو محمد نو کیوں ماریے ابو جہل آندا میری مرضی میں ماریے دنیا والیو حضرت امیر حمزہ دے ہاتھ وچ کمان سی آپ نے کمان ابو جہل دے سر وچ ماری او دا سر پھٹ گیا اتبا درمیان وچ آ گیا اتبا یا کی آندا یا امیر حمزہ تو محمد دے پیچھے لگ کے ابو جہل پیا لڑنا ہے آپس وچ پہ لڑ دے ہو ناراضگیاں پیدا پہ کر دیو تے قدرت مسکرا کے کہن لگی اتبا جے محمد پیچھے لوا کے امیر حمزہ کولوں میں تیری گردن نہ اترواواں تے مینوں محمد دا خدا کنے کہنا ہے جے محمد دے پیچھے لوا کے تے امیر حمزہ کو تیری گردن نہ اترواواں تو منو خدا کنے کہنا ہے تو انہا پہ محمد پیچھے لگ کے پہ لڑنے اللہ اکبر ہویا کی حضرت امیر حمزہ کہن لگے مکے دے کافروں سن لو دنیا والیوں بڑی قابل غور بات ہے محمد افضل صاحب تے دیگر برادران دی دعوت جمع ہونے والیوں علماء دی موجودگی چ میں بیٹھ کر کر رہی ہوں جدوں مکے دے کافی سارے کافر جمع ہو گئے انہاں دیکھیا کہ حضرت امیر حمزہ آج محمدی حمایت وچ کھڑا ہو گیا ہے کہ حضرت امیر حمزہ نے پر ملایا کیا اور مکے والیوں سن لو آج میں چاچا بن کے نہیں آیا آج میں محمد دا عاشق بن کے آیا
اج چاچا بن کے نہیں آیا، اج محمد دا میں عاشق بن کے آیا ہاں۔ آکھو نا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دنیا والیو ذرا توجہ جانا، حضرت امیر حمزہ جدو بدلہ لے کے حضور دی بارگاہ چ گئے تے جدو امام الانبیاء دی بارگاہ چ پہنچے، حضور دے گھر تشریف لے آئے تے امیر حمزہ آندے نے سونیا اج میں تیرا بدلہ لے کے آیا، ابو جہل کو ہونے بدلہ لے کے میں واپس آیا۔ حضور نے فرمایا اے چاچا مینوں بدلے لین تے خوشی نہیں، خوشی تے تاں ہووے جے تو اج کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے۔ چاچا مینوں خوشی تے تاں ہووے جے تو اسلام قبول کر لوے، خدا دی توحید دا اعلان کر دے، میری رسالت دا اقرار کر لوے۔ امیر حمزہ نے اگے بالکل سیدھے ہو کے بیٹھے سن، لیکن جدو میرے نبی کریم نے فرمایا تسی اسلام قبول کرو تے پھر مینوں زیادہ خوشی ہے۔ امیر حمزہ نے اپنی گردن نیچی کر لئی۔ دنیا والیو امیر حمزہ جناب جدو گردن نیچی کی تھی تے میرے نبی نے فرمایا امیر حمزہ ارادہ پکا ہے میں کلمہ پڑھاواں یا ہرن والی گل پہلا سناواں۔ زندہ حضرت امیر حمزہ صحابہ کو رضی اللہ تعالیٰ عنہ اسلام قبول کرنے واسطے حضور دی بارگاہ چ حاضر نہیں تے جدوں سرکار نے فرمایا نے چاچا میں کلمہ پڑھاواں یا پہلا ہرن دی گل سناواں؟ اچھا بولو نا، کوئی رن مرید نہ بولے، صرف محمد دا مرید اچھی آ کے سبحان اللہ۔ ہن ویکھیا جے ماشاءاللہ جڑا کدی نہیں بولے انہوں بھی بولے گا۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا والی ادھر توجہ جانا، جدو میری سرکار نے فرمایا میں کلمہ پڑھاواں یا ہرن دی گل سناواں، امیر حمزہ نے گردن جھکائی ہوئی ہے، عرض کی تھی سونیا ارادہ بھی ادو ہی بن گیا سی جدو ہرن نے تیری رسالت دی گواہی دیتی۔